جیڑا پندھ کریں دے مدینے والے محبوب کنے ویندے میرا محمد تا پہلے خوشخبریاں بیٹھا دیں دے میرے آقا کریم فرمیندن من زارا قبری وجبت لہو شفاعتی او لوگو جیڑا گھر کنو پندھ کرے سے میں محمد دے روزے دی زیارت کرے سے جڑا رب قیامت دا دی آنے سے او تانی محمد جنت چناوے سے جے تانی روزے دی زیارت کرانا لے دی شفاعت نہ کرے سے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نبی سونے دے رنگے ہوئے اللہ کریم تو آپ کو خوش رکھے جو آئے بیٹھو تو سبحان اللہ تھوڑا آنکھو بیٹھے نا اساڑے ماشاءاللہ رکن پور کنو پیارے بھیرا آپ ہی تشریف گئے نا انتے پرے کنو اساڑے مہمان آئے ودے ہوں دین تے والا اڑے کھنڈو یار استاد صاحب تا زور لئی بیٹھے اے کیوں ڈھیلے تھے بیٹھے نا سبحان اللہ جو کرو ہوئی تا خوش سے ونین یار اے پوری وستی حضور دے عاشقیں دی وستی ہے میرے سونے نبی صحیح فرمائے لوگو جیڑا پندھ کرے سے میرے روزے دی زیارت کرے سے مٹھا محمد ضرور ہوں دی شفاعت کرے سے این دے وچ مسجد نبوی دا ذکر کائنی فرمائے میرے روزے دی زیارت کرے سے لیکن یارو مسجد نبوی دا ذکر ہوئے تے بھاوے نہ ہوئے اساں تا مننا لے سے نہ صحیح لیکن ایڈی ٹھکر جو مسجد نبوی کو جو شان ملیے ملی کائندے صدقے ہے سونے محمد دے صدقے ملیے نا بلا جائندے صدقے جائندی شان بنیے آدھی ہوں مسیح دی نیت کرتے وانتے محمد دی نیت نہ کرتے وانتے نا یہ اگر حضور دی نیت ہو سی والا تے کوئی انعام کامل سے سرکار فرمیندن جیڑا مسجد حرام بیت اللہ شریف دے وچ ایک نماز پڑھے اللہ سے لاکھ نماز دا ثواب ایک روزہ رکھے تو لاکھ روزے دا ثواب ہے ایک نیکی کرے لاکھ نیکی دا ثواب ہے فرمائنے جیڑا مسجد نبوی میں ایک نماز پڑھے اللہ سے کو 50,000 نمازیں دا ثواب ہے یارو بیت اللہ شریف مسجد حرام میں چھکنے کی کرو لاکھ دا ثواب اتھا ہیکنے کی کرو 50,000 دا ثواب حضرت انس صحیح فرمیندن بخاری شریف دی حدیث ہے فرمائنے حکموں کے سرکار ہاتھ دی بیٹھن تے آدھے بیٹھن میرا اللہ مکہ میں کو ڈاڑھا پیا رہے صحیح مکہ نال میرا ڈاڑھا پیا رہے لیکن ہون میں مدینے جو رہندہ پیا صحیح کرم فرما جا مکہ کنو زیادی دگنی رحمت مدینے وچ وسا کامل فرمیندن یار جی اگر این حدیث کو دیکھے نا جو اللہ سینہ محبوبہ کے مکہ کنو دگنی رحمت مدینے وچ ہوئے فرمائنے والا مسجد نبوی وچ نماز پڑھانا لا 2.5 لاکھ نماز دا ثواب ایک پاسے اوندے وچ ایک نماز پڑھانا دا ثواب ایک پاسے جو مسجد حرام وچ لاکھ دا ثواب ہا سرکار فرمائے ڈبل ہوئے ہون 2 لاکھ تھی گئے 50,000 پہلے ہا فرمائنے ہون ایک نماز ادا مسجد نبوی وچ کرے سے اللہ تے کو 2.5 لاکھ نماز دا ثواب دے سے بلا اجانی سبحان اللہ نبی کریں دے پہ میرے آقا کریم درنگے ہوئے فرمائنے جیڑا پند کرے سے میرے روزے دی زیارت کرے سے مٹھا محمد واجب جو ان دی شفاعت ضرور کرے سے ول سرکار فرمیندن ما بین بیتی و ممبری روزتم ریاض الجنہ حضور فرمیندن لوگو اے میرے گھر کنولا میرے ممبر تک اے جتنی زمین دا ٹکڑا ہے اے جنت دے ٹکڑے وچوں ایک جنتی ٹکڑا ہے نبی سونے درنگے ہوئے قرآن شریف وچ کہانی جو اللہ سے یہاں کیا ہوئے جو محبوبہ تیرے گھر کنولاتے جتنی جائے ساری جناتے نہ جبریل آئے اللہ دا پیغامی نہیں گھنتے آیا لیکن صدقے ونیا وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا اللہ سے فرمائے آپ تا محبوب علیدہ کائے نہیں جتانی آدھر رب دیندہ کائے فرمائنے محبوب جدا علی بیٹھے رب ہی ٹکڑے کو جنتی ٹکڑا بنائی بیٹھے جن کو عاشق ریاض الجنہ سدیں دن اتھائی وانتن نفلی ادا کریں کامل فرمیندن وہ ایک جنت اللہ سے بنائیے
بھئی جنت میرے سونے نبی سہی بنائیے اللہ سہی کنو پوچھوں اللہ سہی ہاں جیری جنت تائیں بنائیے کہیں دے کتے بنائی اللہ سہی فرمین دے تو ہاں ایمان آلے کتے بنائی اللہ سیاں جدا ساڑے کیتے جنت بنائی والا مہربانی کارا ساکو دے تا جنت اللہ سی فرمیندے سوکھیں کہنا حالی تیری جند کڑھے ساں والا کئی سال قبری سمے ساں والا محشر دھڑی بڑے ساں تیڑا حساب کتاب کرے ساں جے اگر حقدار ہو سن تو جنت دے ساں جے نمک مردار ہو سن وال دوزخ پٹھے ساں مدینے کنو آواز یاؤ و دیوانو روحی کائنہ کڑھے سوں قبری کائنہ سمے سوں آمن سیتی اساں جنت داخل کر سوں میرے آقا کریم دے رنگے ہوئے حضرت داؤد طائی رحمت اللہ علیہ تے حضرت امام جعفر صادق رحمت اللہ علیہ بڑا پیار ہائی دا حضرت امام جعفر صادق سہی حضور سہی دے نواسے تھی گئے حضرت داؤد طائی صوفی بزرگ ہن ولی ہن ایک دیہارے بیٹھن دے امام جعفر صادق سہی کہ داؤد طائی سہی جی میرا مرشد سہی میرے کیتے تو دعا منگی کرو وہ سونا نبی دا نواسیں تیرے کی تے میں دعا منگا فرمائنے نبی دا نواساں ہی واسطے آدھا پیاں یار دعا کر شلا ایجھے عمل کرتے ونیا میرا نانا تا خوش تھی پوے مطا نانا کوڑیج ونجے ہمیں میرا نواساں عمل تیرے چنگے کا نہان آپ حضرت جعفر صادق سہی رحمت اللہ رضی اللہ تعالیٰ عنہ جائیں ویلے حج کرتے ہیں تے داؤد طائی سہی نال بیٹھن تے محبت بیٹھن آپ فرمائنے گال سن داؤد طائی سہی جیرا اللہ دا گھر دیکھا ہے نا او دو زاکت کرے ہی کہنا ویسے اے جیری گال میں کتیم ہندی تصدیق کر تو آگ جو سہی تو سچا دا بیٹھی جیرا اللہ دے گھر دا دیدار کر رہے او دو زاکت کہنا ویسے آپ فرمانے سنگا اللہ دھوری بیٹھا کرے نہیں تے تصدیق کی میں کرا بس یہ دھوری کی میں ہے آکے سونا تو سچ بیٹھا دیا جیڑا رب دے گھر بیت اللہ شریف کعبہ شریف دا دیدار کرے سے دوزخ کائناوے سے تے جیڑا محمد دے روزے دی حاضری دے سے عاشق محمد دا جنت جو ضرور بے سے میرے آقا کریم دے رنگے ہوئے سرکار فرمیندن میرے غلاموں اگر تو آکو توفیق ہوئے والا گھر چھوڑو اپنا وطن چھوڑو تے میرے مدینے میں چاہتے مرونو کبار اپنی تھیں بڑھو یا رسول اللہ کبار ایتھ ہوئے یا اتھ ہوئے وہیں جاتے تا سمنا سہیں اتھا ہوئے تو بھامے اتھا ہوئے فرق کیا فرمائنے اتھا لے جانے تے رب جانے جیرا مدینے کبار بنوے سے سارے کنو پہلے محمد شفاعت ہونا ہی کرے جائیں ویلے مدنی حکم فرمائے امام مالک سہی وال اپنے عشق دا رنگ دکھائے ساری زندگی امام مالک سہی مدینے وچ حدیث دا درس پڑھایا حج صرف ایک فرمایا وال جوان مکے وچ لنگھنا آیا سہی ساری زندگی رہانا لاتے کمبو کہے چوکھا پندے لازے لازے بانج ہر سال آج کھڑا کر لیکن کیوں ہے کھاجے ایک جارے شگر جا کے میرا سونا جے تو ہاں کنے فرصت کہنی اساں کنے طاقتے فرصت سہی تو آکو گھیرنی ویسوں گھیرنی ہوسوں جلو سونا تو آکو حج کراؤ وال رومن بہگین فرمائنے یارا حج دا چکامن سوکھائے مدینے دی کبر دا ونیا من اوکھائے میں ادمتا میں حج کرن ونیا تے موتا ونجے مدینے دی کبر میں کنو خسیج ونجے نانا اوہ میں حج چکے ساں کبر کائنا کھنوے ساں مسلمانوں حضرت امام مالک سیدہ عشق کہا آپ ساری حیاتی مدینہ شریف جری ہیں لیکن جٹی کا نہ پہنے بھاویں ہونا لائے بھاویں سیاہ لائے ٹورن جو سہی تتی دھوپے پیر جلدن لیکن جتی نہ پہندے ہن بلا شگر دیا کہ ہاں میرا سونا چلو مکہ مدینہ شریف دے سہی چمڑے کراڑے ہو سن طائف دے چمڑے انجیرے سہی کولن کولی جتی بنوا جوں تو حق پاتی ودے رہو فرمائنے یار جتی دا سیما من سو کھائے مٹھے محمد دے مدینے وچ پامن او کھائے سہی روزہ تا حضور دا ایک پاسوں مسجد نبوی بھی ایک پاسوں فرمائنے گال ہے نہ بڑھو اے او علاقہ او جاہے جتا میرا سونا محمد سفر کریں دا حسن حسین سے کرم کریں
ویندا میں آدمتا حضرت حسن حسین دے قدمے تے جتی پا کھنا ساری کیتی کرتی میں ونجا کھنا مسلمانو جڑا سفر کریں دے ہن درمیان رستے وچ نہ ویندے ہن دیوار دے نال ایک پاسوں ٹر دے ویندے ہن تے جیری دیوار پرانی دیکھے نا والا بوسے کھڑے رہندے پوچھے نے وہ سونا پتہ کائندہ گھر ہے تے کائندہ گھر کائی نہیں جائیں دی دیوار دے دی پیار دے ون کھڑوے نہیں رومن کھڑ گئے نا فرمائنے تو ہاں دے دے کھڑو گھر دے مائے دے دا کھڑا نبی سرور دے نال سنو مایا دا پرانی دیوارے مطا میں دا مدنی آیا ہووے ام جے میں جے کڑیں ہاتھ چالایا ہووے ہوں دیوار کو میں چومنا گھنا میرا رب ترازی تھی پوسے مسلمانوں حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ یکا دعا منگ دے ہن آدھے ہن اللہم ارزقنی شہادتن فی سبیلک وجعل موتی فی بلد حبیبک ربا موت میں کو بے شک دیوامی لیکن ایک تا شہادت دی موت دیوامی بیا حضور دے مدینہ شہرچ موت دیوامی فرمائنے جڑاں عاشق دی دعا قبول تھئیے شہر مدینے وچ حضور دے روزے وچ جہاں مل گئیے مسلمانو عاشق دعائیں کریں دے ہن مکہ مدینے دی بعد اب طریقے نال حاضری دے دے ہن سرکار فرمیں دن جیرے ویلے باقی جاہیے نا بھاوے ہندوستان پاکستان افغانستان جیرے ویلے نماز نیت جو پہلی صف گولے جو تے سجے پاسوں ون کھڑے صحیح کیوں ونیوں فرمانے پہلی صف وچ زیادہ ثواب صحیح سجے پاسوں کیوں کھڑوں فرمانے جڑیں کرم تھیندے سجے پاسے آلیں تے پہلے کرم تھیندے حضرت خواجہ جمال اللہ ملتانی رحمت اللہ علیہ آپ دا دور ہوئے میرا سونا تے ایک بچی ہوئے جیری قرآن دی حافظہ بن گئی جائیں ویلے ان دی شادی کی تونے تے ان دا گھر والا جیرا حافظ قرآن نہ ہوئے او بکر وال ہوئے جائیں ویلے کھٹڑے دے نیرے گئے وہ بچی پیا جے گال سن میں قرآن دی حافظاں تو ان پڑھیں جے تانی قرآن دا حفظ نہ کریں میرے کھٹڑے دے نیرے نام قرآن دا حافظ بن ول تو جانتے میں جانا حالی نیرے نہ منڈے ساں لیکن وہ ادب تے پیار اخلاق دا دور ہا جھیڑے دا دور کہنا ہا ہون روندہ بیٹھے جو اتنی عمر گزر گئی ہے قرآن دا ایویں ایک دو حرف دا کہیں اتری حصی پارن سوکھا تا کہیں کڈا پڑساں تے کڈا ملائی کنے میں ویساں اپنے جرے حقوق ادا کرے ساں کہیں کہ یار خواجہ جمال اللہ سے ملتانی بیٹھے نہیں انہیں کنے وان پیا کوئی نہ کوئی حال کاٹ دے سو جائیں والے گئے تے ونج رنے جو سونا بکر والا ہون کیڑوں پڑھا تے کیویں کراں فرمانے آج دی رات تا نبھاویں فجر علی نماز تے سجے پاسوں آ نماز ادا فرما میرے سونے نبی سیند رنگے ہوئے اگے پیچھے بھاویں 12 بجے اٹھی کھڑوں جڑا تما ہوئے والا 4 بجے نال اٹھے کھڑے ہو لیکن دعا کر تما ہوئے تو چھالا رب رسول کو راضی کرنڈا ہوئے فرمائنے ہون جیرے ویلے سجے پاسو آ کھڑے جڑا آپ سلام والائیے ولی جو نگاہ پائیے رب جو رحمت وسائیے جتنی سجے پاسے آلے آنا سارے کو قرآن دے حفظ علی نعمت میں کھبے پاسے آلے نادرے علی سنیان تھی گئی ہے مسلمانوں اللہ دے ولی نگاہ دے نال کرامت لکھے نہیں کرم کر چھوڑے فرمائنے جدہی کرم تھیندے سجے پاسے والے دے پہلے کرم تھیندے جائیں ویلے نماز پڑھیں سجے پاسوں کھڑا کر پہلی صف وچ کھڑا کر تے والا گال سن جائیں ویلے مدینہ شریفہ میں والا پہلی صف تا ہوئے والا سجا پاسا نہ کھبا پاسا گولی صحیح کھبا پاسا کیوں فرمائنے یار دا گھر جو کھبے پاسوں ہیں
مسجد نبوی دے کھبے پاسو روزہ مبارک ہے ڈٹھا کن سے لیکن پردے سے اللہ کرے جو تو ہاری دعا دے صدقہ پر سارے کو دکھاوے چاہے فرمائے نے کھبے پاسو کھڑ ایک بزرگ فرمیندن جو میں ہونا کھبے پاسو باری کھڑا تے سچے نہ کھڑا جو اللہ سے آکھتا ہے تو کوئی راز تا ہو سے لیکن آکھیں اللہ سے تو تا سجے پاسے کو پسند کرے نہیں آدھی کوئی شاید دیونی ہوئے سجے ہاتھ نال دیو گھیننی ہوئے سجے ہاتھ نال گھینو کھاونی ہے تو سجے ہاتھ نال کھاو میرا کریم جیرا کھبے ہاتھ نال کھندے شیطان دا طریقہ اختیار کریں دے تو رحمان دا طریقہ اختیار کرو لیکن کریمہ ہر جات سجا پاسا ایک کھبا پاسا کیوں فرمائے نے جن سوچے دل میرا جوش ماری فرمائے نے کیا کھڑا سوچے نہیں دیکھو پتہ کہ نہیں اے دل کھبے پاسو کیوں ہیں سارے آزاد بادشاہ دل سجے پاسوں ہوئے ہاں کھبے پاسوں کیوں ہے فرمائے دل کھبے پاسوں ہی واسطے ہے یار دا دیرہ جو کھبے پاسوں ہے محبوب دی آمد جو کھبے پاسوں تھی دی ہے اللہ حضور دے صدقے آپ سارے دی حاضری قبول فرماوے انشاءاللہ اگلے جمعہ والتوا کو دسے سوں جو کیویں حضور دے مدینہ شریف اللہ سی سڑے نہ بیٹھے تے جڑا مدینہ ونجے والا کیویں محبوب دے صدقے رب رنگے نہ بیٹھے اللہ حاضری قبول مقبول فرماوے وآخر دعوانا الحمدللہ